نہ ترنگڑ نہ کھتیاں دسن، نہ تاریاں دیاں تانگاں، نہ اوہ ٹھنڈی وا فجر دی، نہ ککڑاں دیاں بانگاں۔ اونج نہ چاٹی اندر نچے ددھ دے نال مدھانی، کہانی لسی تے مکھن والی ہو گئی ہن پرانی۔ نہ گوہیاں دی اگ نے رہنا، نہ دھمی دے دھوئیں، نہ ہن سساں ماواں کہنا، اٹھ پے دھیے نوہیں۔ نہ کسے مسیتیں جانا، نہ پھٹیاں، نہ قاعدے، سب کجھ اسیں گوا بیٹھے آں لبھدے لبھدے فائدے۔ تے جھوٹی ایس ترقی پچھے کر لئی نسل خراب۔ ایہہ نہیں اوہ پنجاب بیلیو، ایہہ نہیں میرا پنجاب، ایہہ نہیں میرا پنجاب بیلیو، ایہہ نہیں میرا پنجاب۔ ہن تے لبھن برگر پیزے، کتھے دیسی کھانے، نہ ماسی نے بھٹھی تانی، نہ ہن بھننے دانے۔ تے گندلاں دے اوہ ساگ کتھے نیں، کتھے نیں مکھن مکئیاں، نال لسی دے مِسیاں روٹیاں، ہن اوہ بہاراں گئیاں۔ نہ اوہ گھیو دی چوری لبھنی، نہ ککڑ، نہ کڑاہیاں، نہ باجرے دی مٹھی روٹی، نہ رہیاں سردائیاں۔ کتھے گئیاں بھجیاں چھلیاں، کتھے گئے دانے، جنہاں لئی سن بھنڈی پاندے صبح شام نیانے۔ نہ السی دیاں پنیاں دسن، نہ گڑ، نہ مرونڈے، نہ اوہ ددھ ملائیاں رہیاں، نہ ادھڑکے کونڈے۔ ہن تے کھاون چاٹاں بھلے، کئی ہور گتاوے، کی کھاندے نیں، کی پیندے نیں، کجھ سمجھ نہ آوے۔ صبح کھاون کیک پیسٹری، اصغرا شام نوں چپل کباب۔ ایہہ نہیں اوہ پنجاب بیلیو، ایہہ نہیں میرا پنجاب۔